لال ودو خا دے چہرے والے، واللیل دیاں زلفاں والے، حلم نشرہ دے سینے والے، عید اللہ دے عطا والے، مازاغ دے کاجل والے، تاہا دے تاج والے، یاسین دیاں پیاریاں پیاریاں لڑیاں والے، آمینہ دے لال سواری تے جلوہ فروز نے جناب والا سونے نبی دی سواری جا رہی ہے، آمینہ دے لال دی سواری جا رہی ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سواری نو لوگ روک روک کے کہندے نے سونیا ساڈے گھر دے اندر تشریف لے کے آ جاؤ۔ آمینہ دے لال نے فرمایا میری سواری نو پتہ ہے میں محمد نے جتھے جانا ہے، کریم مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے سواری نو بھی پتہ ہے آمینہ دے لال نے کتے جانا ہے، ہاتھ جوڑ جوڑ کے عرض کردے نے آپ دی سواری دی لگامہ پکڑ پکڑ کے کہندے نے سونیا اسا گھر سجائے نے تھوڑی ذات دی خاطر آؤ ایک دفعہ قدم رکھ لو، پر آمینہ دے لال اے او نبی نہیں ہے جیڑا وڈے وڈے گھراں دا نبی ہوئے گا، اے او نبی نہیں جناب والا جیڑا امیراں دا نبی ہوئے گا، نبی پاک تے او نبی ہے جیڑا یتیماں دا بھی نبی ہے، جیڑا غریباں دا بھی نبی ہے، جیڑا امیراں دا بھی نبی ہے، کل کائنات دا نبی ہے۔ آمینہ دے لال دی بارگاہ دے اندر اے میرا جناب والا سونا نبی اے نہ ہے، آمینہ دے لال دی بارگاہ دے اندر لوگ عرض کردے نے سونیا ساڈے گھر دے اندر تشریف لے کے آ جاؤ، لگامہ پکڑ پکڑ کے کہندے نے سونیا بڑا سونا پیا لگنا ہے، اب جگہ قدم رکھ دے میں ساڈے گھر دے اندر ساڈے بھی پاک جاگ پون، پاک جاگن بھی کیویں نہ، آمینہ دا لال ایڈا سونا ہے، ابو ایوب انصاری دا ویڑا گیان والا ہے، لوگ کہندے نے سونیا ایڈا سونا نبی ہے کدے کرم فرما دے، شاعر دی بھی ترجمانی کر دینا، شاعر کہندا کہ نیویاں دا پرونا ایسا